شکانو دا جمع غفیر دا غیر سلسلہ دا لبیک یا رسول اللہ کانفرنس او پا دا موی مبارک دا دیدار دا پارا دا رابون شوی دی اللہ جل جلالہ دے دا دیدار دوستانو دا حضری پخبل عظیم و لوی دا پار کی قبول و منظور کی و دا دی موی مبارک فختہ مبارک پا دا فعل و خاطر مانے اللہ پا دی ملک امن او سلامتی آراونی و دا دی امن و پا دی حوارا و گرزی